خلیج عمان وچ LPG tanker اتے امریکی میزائل حملے وچ دو بندے ہلاک۔ ایرانی میڈیا دے مطابق جہاز دا انجن روم شدید متاثر ہون نال ٹینکر ناکارہ ہو گیا۔ ایندھن ذخائر نے فوجی قیام گاہاں نوں وی نشانہ بنایا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی میڈیا نال گل بات، آکھیا ایران مذاکرات لئی سنجیدہ ہے پر ڈیل لئی نہیں۔ ایران نوں چین تے روس ہتھیار نہیں دے رہے۔ شی جن پنگ نے پیوٹن نوں یقین دہانی کرائی ہے۔ چین تے روس نے ایران دی مدد کیتی تے اوہناں دے نال بڑا برا ہووے گا۔ سعودیہ نے ابراہیمی معاہدہ نہ کیتا تے جوہری معاہدہ نہیں ہووے گا۔ وطن دے 15 سپوت وطن اتے قربان۔ ٹانک وچ مشترکہ چیک پوسٹ اتے فتنہ الخوارج دا بزدلانہ حملہ ناکام۔ چیک پوسٹ تباہ، 12 فوجی، دو پولیس اہلکار تے محکمہ جنگلات دا ملازم شہید۔ ISPR دے مطابق سیکیورٹی فورسز دی فوری کارروائی وچ 12 خوارج ہلاک ہوئے۔ حملہ آوراں نے بارود نال بھری گڈی نوں چیک پوسٹ دی کندھ نال مار دتا۔ دوجے پاسے مستونگ دے علاقے کھڈکوچہ وچ سیکیورٹی فورسز دا آپریشن، فتنہ الہندوستان دے چار دہشت گرد ہلاک، کئی زخمی ہو گئے۔ پاکستان وچ دہشت گردی وچ بھارت دا ہتھ ہے۔ وزیراعظم شہباز شریف دا اسلام آباد وچ بلوچستان نیشنل ورکشاپ دے شرکا نال خطاب، آکھیا افغان طالبان رجیم دہشت گرداں نوں روکن وچ مکمل ناکام ہے۔ افغانستان اپنی سرزمین پاکستان دے خلاف استعمال ہون توں روکے۔ معرکہ حق وچ دشمن نوں شکست فاش دتی۔ دوجے پاسے اسلام آباد وچ سکائی 47 ڈیٹا سینٹر دا افتتاح، وزیراعظم تے فیلڈ مارشل نے افتتاح کیتا۔ پٹرول تے ڈیزل مسلسل پنجویں دیہاڑے وی مہنگا۔ پٹرول دی قیمت وچ 3 روپے 66 پیسے فی لیٹر اضافہ۔ پٹرول دی فی لیٹر قیمت 335 روپے 18 پیسے ہو گئی۔ ڈیزل 383 روپے 46 پیسے فی لیٹر مقرر۔ ڈیزل 4 روپے 80 پیسے فی لیٹر مہنگا۔ قیمتاں دا اطلاق صرف 24 گھنٹیاں لئی ہووے گا۔ بین الاقوامی فوجداری عدالت دے پراسیکیوٹر کریم خان عہدے توں برطرف۔ برطانوی میڈیا دے مطابق ICC رکن ملکاں نے کریم خان نوں عہدے توں ہٹان دے حق وچ ووٹ دتا۔ 125 وچوں 42 رکن ملکاں نے کریم خان دی برطرفی دی حمایت کیتی۔ کریم خان اتے جنسی ہراسانی تے زیادتی توں متعلق الزامات سن۔ ICC دی خاتون اہلکار نے کریم خان اتے جنسی ہراسانی دے الزامات عائد کیتے سن۔ کریم خان نے سارے الزاماں دی تردید کر دتی۔ کریم خان دے وکیلاں نے برطرفی دے فیصلے نوں غیر منصفانہ قرار دے دتا۔ کراچی وچ 28 سالہ نوجوان قتل، واقعہ ڈالمیا مجاہد کالونی وچ پیش آیا۔ موٹر سائیکل سوار ملزم نے اچانک پستول کڈھیا تے گولی چلا دتی۔ CCTV footage سامنے آ گئی۔ گولی لگن نال عاصم تھلے ڈگ گیا۔ ملزم نے مقتول دی تلاشی لتی تے کجھ سامان کڈھ کے نس گیا۔ نوجوان نوں قتل کرن والا ملزم کجھ گھنٹے بعد پولیس مقابلے وچ مارا گیا سی، ساتھی نس گیا۔ پولیس حکام دے مطابق اطلاع ملی سی، قتل وچ ملوث ملزم پولیس تھانے جوہر دے نیڑے موجود ہے۔ موٹروے M2 کوٹ مومن دے نیڑے گڈی ٹرک نال جا وجی۔ دو عورتاں جاں بحق تے دو زخمی ہو گئیاں۔ ترجمان موٹروے پولیس دے مطابق ڈرائیور دی توجہ ہٹن دی وجہ نال گڈی ٹرک نال ٹکرائی۔ موٹروے پولیس نے زخمیاں نوں فوری طور تے ہسپتال منتقل کر دتا۔ تے لاہور دے مختلف علاقیاں وچ موسلادھار بارش، موسم خوشگوار۔ مسلم ٹاؤن، چوبرجی، مال روڈ اتے آلے دوالے علاقیاں وچ خوب بدل وسے۔ ڈی جی خان، شکر گڑھ، چنیوٹ، ساہیوال تے گوجرانوالہ وچ وی بارش۔ کراچی وچ کتے ہلکی کتے تیز بارش ہوئی۔ بارش دی وجہ نال 200 توں ودھ فیڈرز ٹرپ کر گئے۔ گلگت وچ سیلاب نال 40 مکان تباہ۔ KPK وچ چار دیہاڑیاں وچ 28 بندے بارش دی وجہ نال حادثیاں وچ جاں بحق۔ جھیل سیف الملوک روڈ اتے کلاؤڈ برسٹ دی خوفناک فوٹیج سامنے آ گئی۔ جنوبی وزیرستان وچ تین کازوے روڈ رڑھ گئے۔